دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لا دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لال دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لال اکھیاں مازاغ البصر واللیل گھنگرے وال اکھیاں مازاغ البصر واللیل گھنگرے وال لکدا پھردا چن اسمانی چھپدا پھردا چن اسمانی دیکھ کے حسن و جمال دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی سونا لال دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئی سونا لال اکھیاں مازاغ البصر واللیل گھنگرے وال اکھیاں مازاغ البصر واللیل گھنگرے وال لکدا پھردا چن اسمانی چھپدا پھردا چن اسمانی دیکھ کے حسن و جمال دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا مائی حلیمہ نے کیا جواب دیا توجہ کرنا تو سچایا نا یتیم جو ہاں پر رب دی تقسیم جو ہاں تو سچایا نا یتیم جو ہاں پر یہ رب دی تقسیم جو ہاں تو بہت سوار جگیراں دے تو سچالے پال امیراں دے تو بہت سوار جگیراں دے تو سچالے پال امیراں دے او محشر تئی کوئی رل سینا او میرے مقدرانا دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لال دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لال اکھیاں مازاغ البصر واللیل گھنگرے وال اکھیاں جن کا ایمان ہے ذرا کہہ دو سبحان اللہ اکھیاں مازاغ البصر واللیل گھنگرے وال لکدا پھردا چن اسمانی دیکھ کے حسن و جمال دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا بڑی پیاری بات توجہ کرنا تیری ڈاچی سی کمزور بڑی کیویں ہو گئی شاہ زور بڑی تو لنگ گئی ہے پچھے رہ گئیاں تینوں ویکھ کے سوچتی رہ گئیاں تو لنگ گئی ہے پچھے رہ گئیاں تینوں ویکھ کے سوچتی رہ گئیاں او جد دا سوار ہسی آیا او جد دا سوار ہسی آیا تیری ہو گئی بکری چار دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا لال دسنی حلیمہ سعدیہ کتھوں لے آئیے سونا بڑی پیاری بات توجہ کرنا او دے ہوٹ ہل قرآن بنے او دے ہوٹ ہل قرآن بنے او بولے قرآن بنے او بولے تا فرما بنے علم نشرح لک صدرک ورفعنا لک ذکرک علم نشرح لک صدرک ورفعنا لک ذکرک او سوہنی دی تعریف کرا میں سوہنی
دی تعریف کرا میں زندہ واصف ذوالجلال دسنی حلیمہ سعدیہ کتوں لے آئیے او میرے نبی کے دیوانوں پروانوں مستانوں ذرا کہہ دو سبحان اللہ اکھیاں ما زاغل بصر واللیل گھنگرے بال لکدا پھردا چن اسمانی دیکھ کے حسن و جمال دسنی حلیمہ سعدیہ کتوں لے آئیے سن لا